لوگ اگے جان دی بجائے انہاں دا غصہ اور بڑھ جاندا ہے، واپس مڑ آئے مدینے ہوندے نے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام دے پروانے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو بلاندے نے، حضرت علی المرتضی نو بلایا، اور بھی اکابر صحابہ جمع ہو جاندے نے۔ حضرت عثمان فرماندے نے مینوں اللہ دی قسم ہے نہ میں خط لکھیا ہے نہ لکھوایا ہے تے نہ ہی مینوں کوئی دے بارے پتہ ہے، میں نہیں جاندا کیویں حاصل کر لیا گیا ہے تے باغیاں دی ایک کوئی گل ہے، عثمان انج کر خلافت چھڈ دے، چنگا کام خلافت چھڈ دے، ساڈے حوالے کر دے۔ حضرت عثمان فرماندے نے خلافت میں نہیں چھڈ سکدا، کیوں آمنہ دے در یتیم علیہ السلام نے فرمایا سی عثمان ایک وقت آئے گا لوگ تیرے کولوں خلافت دا کرتا لوان دی کوشش کرن گے، تو اتارنا نہیں، میں نہیں اتاراں گا، میں خلافت نہیں چھڈاں گا، جان تے دے دیاں گا، خلافت نہیں چھڑ سکدا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جمعہ پڑھان واسطے مسجد نبوی دے اندر جاندے نے تے باغی لوک کے بیٹھے نے، کوئی اوس نکرے بیٹھا ہے، کوئی اوس نکرے بیٹھا ہے، کوئی سامنے بیٹھا ہے۔ جناب عثمان خطبہ شروع کر دینے الحمدللہ نحمدہ وَنَسْتَعِينُهُ وَنَسْتَغْفِرُهُ، خطبہ ارشاد فرمانا شروع کر دینے تے باغی پتھر روڑے مارنا شروع کر دینے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے جناب ہاتھ دے اندر آسا مبارک او بھی لے کے توڑ دیتا جاندے، جناب عثمان زمین تے گر جاندے نے، انہاں نو دے گھر دے اندر پہنچایا جاندے تے باغیاں نے چار چفیرے میرے عثمان دے گھر دا محاصرہ کر لے، آندے نے عثمان تیرا پانی بھی باندے تیرا کھانا بھی باندے، اج دے بعد تیرے تک کھانا نہیں آ سکدا، پانی نہیں آ سکدا۔ تے جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے دروازے تے حسن و حسین پہرے دار بن کے کھڑے میں تے جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے جناب پانی لے کے آ رہے ہیں، باغیاں مشک نو نیزے مار مار کے انہوں پھاڑ دیتے ہیں تے جناب علی المرتضی نے اینج اپنی پاگ لا کے حضرت عثمان دے گھر سٹی، آپ فرماندے نے ویر عثمان باغی مینوں پانی بھی نہیں پہنچان دیندے تے کسے سوال کیتا 40 دن کموں پہ عثمان بھوکے پیاسے گھر وچ بند رہنے تے کسے سوال کیتا ہے عثمان تے دسنا بندہ 2-3 دن برداشت نہیں کردا پیاس بھوک نو 40 دن ہو گیا نے۔ حضرت عثمان فرماندے نے جدوں پیاس لگ دی سی جدوں بھوک لگ دی سی میں رب دا قرآن پڑھن لگ پیندا سا، میں رب دے قرآن دیاں تلاوتاں کرن لگ پیندا سا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن فرماندے نے اپنی بیوی نائلہ نو آندے نے اے نائلہ انج کرنا آج جمعے دا دن نے انج کر جلدی کر مینوں دھوتے کپڑے لے آگے پوا مینوں غسل کروا دے تے بی بی نائلہ آندیاں نے اے سرتاج عثمان
عثمان گل کی ہے تو مسجد میں جا کے کیڑا جمعہ ارشاد فرمانا خطبہ دینے تے حضرت عثمان فرمان دینے آج لیٹیاں میری آنکھ لگ گئی سے خواب دے اندر پاک نبی دی زیارت ملاقات ہوئی ہے آمنہ دلال نے فرمایا عثمان بڑے دن ہو گئے نے تینوں روزہ رکھیاں پکھیاں تسیاں رہندیاں آج شام نو ساڈے کول آ کے حوض کوثر تے روزہ کھولنا ہوئے گا نینا اللہ مینوں یقین ہو گیا میری موت دا ویلا قریب ہے میری شہادت دا ویلا قریب ہے غسل فرمان دینے کپڑے پان دینے انج قرآن کھول کے بہ جان دینے قرآن پڑھن لگ پیندے نے آندے نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین قرآن پڑھنا شروع کر دینے تے باغی مکان دیاں دیواراں ٹپ کے اندر آ جان دینے حضرت عثمان فرمان دینے قرآن دیاں تلاوتاں کر رہے باغی جدوں اندر داخل ہوندے نے نا انج عثمان دے ایک باغی نے داڑے پھڑ کے چونے مارنے شروع کر دیتے تے جناب عثمان فرمان دینے او کچھ حیا تے کرو کچھ شرم تے کرو نا کچھ حیات کرو میں بیرے روما کنواں خرید کے مسلمانوں واسطے وقف کیتا سے میں عام بندیاں نوں پانی دی اجازت دیتے سے نہ ظلم کرو زیادتی کرو آخر کار ایک باغی اگے بڑھ دے انہیں وار کر دیتا ہے جناب عثمان انہا لفظاں تے پہنچ دینے فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا قرآن تیری عظمت تو صدقے جاواں اینا لفظاں تے پہنچ دینے روح پرواز کر جان دیئے ظالم وار کر دین دینے باغی وار کر دینے اور سمجھن والی گلے آخری گلہ نے عثمان دی شہادت بڑی مظلومانہ شہادت ہے کسے دی شہادت دی گواہی بدر دا میدان پیش کرے گا کسے دی شہادت دی گواہی احد دا میدان پیش کرے گا کسے دی شہادت دی گواہی جناب بدر دا میدان احد دا میدان خندق دا میدان پیش کرے گا واہ عثمان میں تیری عظمت دے کے آقا نے عثمان دی شہادت دی گواہی پیش کرے گا تے رب دا قرآن ہی کرے گا رب دا قرآن کرے گا حضرت عثمان شہید ہو جان دے نے بی بی نیلہ دیاں انگلامی کٹ دیتیاں جان دیاں نے اور حضرت بی بی نیلہ انجے غسل دا انتظام کر دیا نے کفن دیتا جان دے تے باغی عام اعلان کر دین دے نے کوئی بندہ عثمان دا جنازہ بھی نہیں پڑھ سکدا عثمان دا جنازہ بھی نہیں پڑھ سکدا عثمان دفن بھی نہیں کر سکدا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر عثمان دی ڈیڈ باڈی پئی ہے تے جناب عثمان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر ہی نے سبحان اللہ آخر میرے پاک پیغمبر دیاں بیویاں ازواج النبی جیڑیاں نے انہاں اعلان کیتا تے عثمان دفن نہیں کرن دیتا جائے گا جنازہ نہیں پڑھان دیتا جائے گا اسی میدان دے اندر نکلا گیا جنگ بھی ہوئے گے لڑائی بھی ہوئے گے عثمان دا جنازہ بھی کیتا جائے گا عثمان دفن بھی کیتا جائے گا اینج عثمان رضی اللہ تعالی عنہ دے چار پائے جنازہ اٹھا لیا جاندے لوگ معاشرے دے اندر تے نظر مارو نا
سونا کڈا بندہ وڈا ہوئے لوگ او دے تے پھلاں دیاں پتیاں سٹ دینے لوگ او دے تے پھل سٹ دینے میرے عثمان دا جنازہ جا رہے ہیں باغی جڑے مکان دیاں چھتاں تے چڑھے نے تے پتھر سٹ دینے پہ عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ جا رہے ہیں چند بندیاں نے نماز جنازہ پڑھے ہیں اور حضرت عثمان نو حش کوکب دے اندر آج جو جگہ جنت البقیع دے اندر وہ شامل کر دیتی گئی ہے حضرت عثمان نو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حضرت عمر تے حضرت اس ابو بکر صدیق میرے پیغمبر دے آسے پاسے لیٹے نے اور انہاں دے نال انہاں دے قدماں وال حضرت عثمان نو لٹا دیتا گیا اور دفن کر دیتا گیا مظلوم ترین حضرت عثمان نے رضی اللہ تعالی عنہ او زبان کامیاب ہے او انسان کامیاب ہے جدی زبان تے حضرت عثمان دا تذکرہ ہوئے عثمان دی عظمت عثمان دی شان بیان ہوئے اللہ منو توانو قرآن و سنت نو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے صدق اللہ